ہوں۔ اللہ مالک کائنات نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا، اقتربت الساعۃ وانشق القمر، اللہ فرماتے ہیں، اللہ فرماتے ہیں یہ آسمان دروازے بن جائے گا اور زمین تانبے کی بن جائے گی، پہاڑوں کو روئی کی طرح اڑا دیا جائے گا، یہ سارے کا سارا نظام درم برم ہو جائے گا، جس کے بارے میں اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، اور سن لو زلزلہ آئے گا جس کی وجہ سے دنیا تہس نہس ہو جائے گی۔ میرے بھائیوں سن لو، قیامت آ سکتی ہے لیکن نبوت آ سکتی، بولا بولا نبوت آ سکتی نہیں آئے گی، نبوت بھائیوں نہیں آئے گی۔ نبوت کی بات کرنا چاہتا ہوں۔ ایک کہنے والے نے کہا، مولوی کی مثال دے دیتا ہوں، وہ اپنے مریدوں کے پاس گیا، جا کر مرید نے کھانا پیش کیا، کھانا بھی کھا لیا، اس کے بعد اس نے دودھ پیش کیا، دودھ بھی پی لیا، سب کچھ کھا لیا، گھر میں پھر چارپائی پہ اوپر بیٹھ کر جانا تھا، چارپائی کے اوپر جب گھر میں گیا، گھر میں پہنچا ہے، بیوی نے کہا صدقے جاؤں کہ آپ کیا ہوا آج آپ نے چارپائی پر کیوں آئے ہیں؟ کہا میں نے کھانا زیادہ کھا لیا ہے، بد ہضمی ہو گئی ہے۔ اور انہوں نے کہا کہ میں آپ کو ہاضمے کی گولی نہ دے دوں، بیوی نے کہا ہاضمے کی گولی نہ دے دوں، جو آگے سے پیر نے جواب دیا، کہا کہ اگر ہاضمے کی گولی کی گنجائش ہوتی میں حلوہ نہ کھا لیتا۔ میرے بھائیوں اسی طرح نبوت کے اندر ہے، اسی طرح نبوت کے اندر ہے، نبوت کے اندر کوئی گنجائش نہیں، اگر گنجائش ہوتی سیدنا صدیق اکبر نبی بنتے، عمر فاروق بنتے، عثمان غنی بنتے، اور طلحہ زبیر بنتے، حسن و حسین بنتے، ساری کائنات کا مولا علی المرتضیٰ بنتے۔ ایک شہیدی کے بچے نے بولو نبی بننا تھا، بولو کس نے نبی بننا تھا؟ ایک شہیدی کے بچے نے بننا تھا آ کر نبی۔ کوئی کائنات کے اندر نبی بن سکتا نہیں بن سکتا۔ میرے بھائیوں توجہ دینا چاہتا ہوں، جس طرح آج کے ہمارے جلسے کا آخری خطیب ہے حضرت مولانا قاری خالد مجاہد صاحب، وہ آئیں گے تقریر کریں گے، اس کے بعد کیا ہوگا؟ یہ لائٹیں ختم ہو جائیں گی، لائٹیں ختم ہو جائیں گی اور سب لوگ چلے جائیں گے، نظام ختم ہو جائے گا۔ اسی طرح ہے، جب آمنہ کا لال آ گیا ہے اس کے بعد قیامت آ سکتی ہے لیکن نبوت آ سکتی نہیں آ سکتی، نبوت میرے بھائی نہیں آ سکتی۔ میرے بھائی اپنی بیداری کا ثبوت دیجئے اور جاگ کر رہیں، اپنے آپ کو یہ سوچ کر رہیں کہ ہم دین کی محفل میں بیٹھے ہیں۔ میرے بھائیو اپنے آپ کو جگا کر اور دین کا جذبہ لے کر آئے ہیں اور دین کے جذبے کے ساتھ بیٹھے، اور میں آگے مقرر کو دعوت دیتا ہوں، اس سے پہلے اپنی بیداری کا جواب دیجئے۔ نعرہ تکبیر، ہاتھوں کو بلند کر کے، جس کے ساتھ اللہ نے ہاتھ لگائے ہیں اور منہ کے اندر زبان دی ہے، وہ اپنی زبان کے ساتھ نعرے کا جواب دے گا اور ہاتھوں کو کھڑا کر کے کہے گا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، ختم نبوت، ختم نبوت، ختم نبوت۔ ختم نبوت کے لیے بولنا ہے میرے بھائیوں، روڈوں کے اندر جا کر دیکھو لوگ کتنا نعرہ لگاتے ہیں، مزہ نہیں آ رہا۔ ختم نبوت، ختم نبوت۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں حضرت مولانا اعجاز الرحمن محمدی صاحب کو، وہ سٹیج پر آئیں، آ کر اپنا بیان فرمائیں۔ تشریف لاتے ہیں اعجاز الرحمن محمدی صاحب۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ اللہم
صل وسلم على عبدك نبيك ورسولك محمد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين وقال الله تبارك وتعالى في مقام آخر ادعوني استجب لكم وقال الله تبارك وتعالى في مقام آخر فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون وقال النبي صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله رجل ذكر الله خاليا ففاضت عيناه تیرے بن خدا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا خدا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا خدا خاک مجھ میں کمال رکھا ہے تیرے ٹکڑوں نے پال رکھا ہے اللہ تیرے بن یا مولا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا مولا خاک مجھ میں کمال رکھا ہے تیرے ٹکڑوں نے پال رکھا ہے ارے میں تو کب کا مٹ گیا ہوتا تیری رحمت نے سنبھال رکھا ہے تیرے بن یا مولا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا مولا اس سجدے کا کیا فائدہ جس سے نشان پڑے جبیں پر
اس سجدے کا کیا فائدہ جس سے نشان پڑے جبیں پر، کبھی وہ سجدہ بھی کر کہ نشان پڑے زمین پر۔ حضرات توجہ کرو، کوئی مشکل ہوئے، کوئی تنگی ہوئے، مصیبت ہوئے، پریشانی ہوئے، تکلیف ہوئے، بیماری ہوئے، ہر مشکل اندر، ہر تنگی مصیبت پریشانی دے اندر اللہ نو جدو بندہ یاد کرے، سچے دل دے نال بندہ رب نو پکارے، ساری دنیا تو ناتا توڑ کے رب دے نال ناتا جوڑ کے جدو بندہ رب نو خالص دل دے نال پکار دائے، رات دا وقت ہوئے، سارے لوگ ستے ہون، ماں محبتہ کرن والی سو جاوے، بیٹی بھی سو جاوے، اولاد سو جاوے، بیوی پیار تے محبتہ کرن والی جدوں اپنے اپنے کمریاں دے اندر سارے بستر تے سو جاون، بندہ رات دے وقت بیماری دے حالت دے اندر منہ دے اندروں بے ساختہ، کدے ماں دا ذکر نکل جاندا ہے، کدے باپ دا نام نکل جاندا ہے، بیماری دے نال بندہ تڑپک رہا ہے، عرشاں تو آواز آندی ہے، او میرے بندے سارے دنیا والے تیرے تو اپنا مکھ پرتا کے سو گئے، تینو بیماری دی حالت اندر کوئی بھی تیرے نیڑے نہیں لگ رہا، او میرے بندے لاچار بندے، او میرے مجبور تے بے بس بندے، اپنے بستر دے اندر، اپنی رضائی دے اندر، ایسے بیماری دی حالت دے اندر سچے دل دے نال ایک واری مینو پکارتے سہی، میں ستا آسماناں تو پر عرشاں دیاں بلندیاں تے بہ کے تیری ایک آواز تے میں رب ہو کے تینوں 10 دفعہ جواب دیواں گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات میں بیان کرا بندے دا رب دے نال تعلق کیویں دا ہونا چاہیے دے، بندے دے رب دے نال محبت کنی ہے۔ آؤ لوگوں سب تو پہلا انسان دا پس منظر میں بیان کرا، میرے پاک نبی دا فرمان سنو، اللہ ذوالجلال دا قرآن سنو۔ جدوں رب کائنات نے اس کائنات نو تخلیق کرن دا ارادہ فرمایا، اللہ ذوالجلال نے کن کہہ کے بنایا، آسمان بنے کن دے نال، زمین بچھ گئیاں کن دے نال، درخت اگ پے کن دے نال، سمندر بن گئے کن دے نال۔ ساری کائنات بنی ہے کن دے نال۔ حضرات بڑے سونے منظر نے، بڑیاں سونیاں ہواواں نے، بڑیاں سونیاں فضاواں نے، بڑے سونے رنگدار، بڑے سونے خوشبودار پھول نے، بڑے سونے زیکیاں والے پھل نے۔ اے ساری کائنات سجی ہے، ساری کائنات بنی ہے، کیا تسی غور نہیں کر دے آسمان تے ستارے کیویں چمک دینے، انہاں تاریاں دے اندر روشنی کتنی خوبصورت ہے، آسمان تے چن کیویں چمکدا ہے، اس چن دے اندر روشنی کتنی خوبصورت ہے، آسمان تے سورج کیویں چمکدا ہے، اس دے اندر تپش کتنی زیادہ ہے، زمین کیویں بچھ گئی ہے، پانی کیویں روانہ ہو گئے، دریاواں دیاں شکلاں کیویں بن گئیاں، سمندر دیاں لہراں کیویں بن گئیاں، سمندر دے اندر کروڑاں مخلوقاں کیویں آباد ہو گئیاں، آبی مخلوقاں، فضائی مخلوقاں، اے ساریاں مخلوقاں کیویں بنیاں، اے ساریاں مخلوقاں کیویں وجود چاہیاں، فرشتے بنے کن دے نال، جن
بنے کن دے نال پرندے بنے کن دے نال ہر چیز بنی کن دے نال نباتات بنے کن کہہ کے جمادات بنے کن کہہ کے سونا چاندی بنیا کن کہہ کے ہیرے موتی بنے کن کہہ کے کھان پین دا سارا سامان بنیا تے کن کہہ کے حضرات اگر توجہ کرو تو میں دستا جاواں میرے رب دی انسان دے نال محبت کتنی ہے میرے رب دا انسان دے نال پیار کنا ہے جننو اگ تو بنایا لیکن افضل نہیں بنایا پرندیاں نو اڑنا دیتا لیکن اللہ نہیں بنایا فرشتیاں نو نور تو بنایا لیکن اللہ نہیں بنایا مچھلیاں نو پانی دے پیٹ اندر تیرنا سکھایا چلنا سکھایا لیکن اللہ نہیں بنایا کوئل نو بڑی سونی کوک دیتی ہے لیکن اللہ نہیں بنایا بلبل نو بڑا سونا نغمہ دیتا ہے لیکن اس نو اللہ نہیں بنایا مور نو بڑے سونے رنگ دیتے لیکن اس نو اللہ نہیں بنایا ہرن نو بڑیاں تیزیاں دیتیاں لیکن اس نو اللہ نہیں بنایا موتیاں نو بڑا سونا بنایا لیکن اس نو اللہ نہیں بنایا عرشہ والے یا ربا اے تیریاں ساریاں مخلوقاں رنگا رنگ مخلوقاں اینا دا حسن کمال دائے اینا دا جمال بڑا سونا ہے عرشہ والے یا ربا جیڑا مٹی تو انسان بنایا اس دی قدر کی ہے اس دا شرف کی ہے اس دی عزت کی ہے اس دا مقام کی ہے اللہ دا قرآن بولیا فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرما دینے میں قسمہ چاہ کے کہہ رہا ہوں میں نور تو بنے فرشتے اللہ نہیں بنائے میں مٹی تو بنیا انسان اللہ تے افضل بنایا ہے مٹی تو بنیا انسان میں انہوں اے تکریم دیتی ہے اے عزت دیتی ہے کتنی زیادہ اللہ ذوالجلال فرماندے نے فرشتوں سجدہ کرو آدم نو ربا سونیا آدم نو سجدہ کیوں کریے اللہ فرماندے نے کیوں کہ اس آدم نو میں تو ہاڈے اوپر فوقیت عطا فرمائی ہے اس نو میں اعلیٰ بنایا افضل بنایا ہے ہر شے رب نے کن کہہ کے بنائی لیکن جدو انسان دیواری آئی رب نے کن کہہ کے نہیں بنایا بلکہ رب نے اپنے قدرت دے خطہ دے نال اس انسان دی تخلیق فرمائی ہے آؤ لوگوں اے تگل ہو گئی رب دی بندے نال محبت اتنی ہے اللہ نے اس بندے نو سب نالوں اللہ بنا چھڑے آئے آؤ لوگوں پھر میں بات کرا بندے دا رب نال تعلق کیویں دا ہونا چاہیے اس رب دے نال تعلق دنیا دے اندر اگر اسی کسے کو پوچھنے تیرا فلاں نال رشتہ کی ہے کوئی رشتہ باپ والا کوئی رشتہ ماں والا کوئی رشتہ پائی والا کوئی رشتہ بہن والا اے سارے رشتے انسانہ دے آپس اندر نبیاں دے نال انسان دا رشتہ کی ہے نبی ساڈا رسول ہے ساڈا پیغمبر ہے اسی اس دے امتیاں عرشہ والے ربا تیرے نال ساڈا تعلق کی ہے تیرے نال ساڈا تعلق کی ہے آواز آندی ہیں لوگوں الذی خلقک فسواک فعدلک او کائنات والے ہو میں تواڈا رب لگنا وا میں تواڈا خدا لگنا میں تواڈا معبود لگنا میں تواڈا خالق لگنا عرش والے ربا کیوں لگنا ہے فرمایا ماں دے پیٹ اندر
अंदर कुप अंधेरे दे अंदर तिन्ना अंधेरियां दे अंदर अरशां दियां बुलंदियां ते बह के मैं तुहानू दोवां पानियां तू खून बनाया है, फिर खून तू तुहानू मैं लोथड़ा बनाया है, फिर लोथड़े नू जोक दी शक्ल दिती है, फिर उस तू मैं एक बोटी बनाई है, फिर उस बोटी दे अंदर मैं हड्डियां पाइया, उन्हां हड्डियां दे ऊपर गोश्त चढ़ाया, उस गोश्त दे ऊपर खल चढ़ाई है, फिर तुहाडी नोक पलक संवारी है, तुहाडा नक मुंह मत्था बनाया है, तुहाडे बड़े सोहने बाल बनाए, तुहाडे बड़े सोहने हत्थां दे जोड़ बनाए, तुहाडा बड़ा सोहना सीना बनाया, तुहाडियां बड़ियां सोहनियां अखां सजाइयां, तुहाडे बड़े सोहने कन बनाए, फिर अखां नू वेखण दी ताकत दिती, फिर कन्नां नू सुनण दी ताकत दिती, फिर जुबान नू बोलण दा बल दसिया, फिर हत्थां नू पकड़न दी ताकत दिती, फिर पैरां नू चलण दा बल दसिया, फिर दिल नू धड़कना मैं दिता, फिर खून नू रगां दे अंदर दौड़ाया, 9 महीने मां दे पेट अंदर अरशां दियां बुलंदियां ते बह के तुहाडी खुराक दा इंतजाम कीता, फिर मां दे पेट चों बाहर ले आंदा, बाहर तुहाडे वास्ते रंगा रंग मैं तुहाडे वास्ते खाने दा इंतजाम कीता। अल्लाह फरमांदे ने लोगो जाओ पूरी कायनात अंदर है कोई मेरे मुकाबले दा ते लेके आओ, जेड़ा इस कदर तुहाडे नाल प्यार करे, इस कदर तुहाडा ख्याल करने वाला होए। अल्लाहु अकबर। अल्लाह क्यों रब नालों बंदिया तू नाता तोड़िया, क्यों रब नालों बंदिया तू नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया, क्यों रब नालों बंदिया तू नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच मोती जड़े गोल गोल ने, सारे अख्तियार बोलो अल्लाह कोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। रब दा ही दिता तू हंडावें बंदिया, उस नू पुकार जिंदा खावें बंदिया, रब दा ही दिता तू हंडावें बंदिया, उस नू पुकार जिंदा खावें बंदिया। छड्ड दे तू शिरक वाले बोल बोल ने, सारे अख्तियार बोलो अल्लाह कोल ने। चिड़िया ममोले भी शिंगारे रब ने, मोराइयों ते किवें रंग चाड़े रब ने, कोल ने सुनाए मिठे मिठे बोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। अल्लाह बाजू डूबी नहीं कोई तार सकदा, अल्लाह बाजू कोई भी नहीं मार सकदा। छड्ड दे तू बंदे आए झूठ बोलने, सारे अख्तियार बोलो। ये है बंदे दा रब दे नाल ताल्लुक, बंदे दा रब दे नाल प्यार, ये है रब दी तरफों बंदे नाल मुहब्बत। हुण सुनो कि बंदे दा रब दे नाल ताल्लुक किवें दा होना चाहिदा है, बंदे दी रब दे नाल मुहब्बत किवें दी होनी चाहिदी। हजरात मैं बयान कीता जो भी मुश्किल वक्त आवे, जिवें दी मुसीबत आवे, जिवें दी परेशानी आवे, अगर रब दे नाल बंदे दा ताल्लुक मजबूत होवे, अरश वाला रब्बा, अरश वाला रब उस बंदे दे उठे हुए हत्थां नूं खाली कदे वापस नहीं मोड़दा। उस दी अख विचों निकलण वाले आंसुआं दा रब हया करदा है। आओ लोगो फिर मैं गल करदा जावां, बदर दा मैदान है, मेरे पाक नबी ने 313 जमा कर ले, अपने सहाबी 313 लेके मेरा सोना नबी बदर दे मैदान अंदर आ गया है। रमजान दा महीना है, मेरे पाक नबी दी फौज है 313 ते मुश्तमिल है। ये 313 दे अंदर बुढ़े भी शामिल, जवान भी शामिल, बच्चे भी शामिल। और इन्हां दी हालत की है, किसे कोल लड़न वास्ते तलवार है ते ढाल कोई नहीं, किसे कोल नेज़ा है, किसे कोल तीर कमान कोई नहीं, और किसे कोल अगर तलवार
تلوار تیر نہیں ملیا کسے نو اگر نیزہ نہیں ملیا اس نے اپنے ہاتھ دے اندر کھجور دی چھڑی پکڑی ہوئی ہے کسے نے پتھر جمع کیتے ہوئے پتھران دے نال تلواراں نال لڑنا گئے کھجور دیاں چھڑیاں دے نال ٹالاں دے نال لڑنا گئے اے 313 میدان دے اندر جمانے میرے پاک نبی نے جدوں اپنی فوج ویکھی جدوں اپنا لشکر ویکھیا سامنے نظرہ ماریاں نے 1000 دا لشکر ہے جنہاں نے اپنے جسمہ دے اوپر جنگی لباس پایا ہویا ہے ہتھاں دے اندر تلواراں تے ڈھالاں نے اسلحے دے نال لیس ہو کے میرے پاک نبی دے مقابلے دے اندر آئے میرے پاک نبی انج میدان دے اندر کھڑے ہو گئے اپنے کندیاں تے اپنی کملی اوڑ کے میرے سونے نبی نے رب کے ہاتھوں اٹھا چھڑے کہندے نے مولا آویخ 313 لے کے آیا 1000 دنال ٹکران واسطے عرشہ والے ربا تو ویخدہ پہ آئے میرے 313 نو اللہ اس اندر بڑھے بھی شامل نہیں اس اندر بچے بھی شامل نہیں عرشہ والے ربا میں تیرا نبی تیرے سامنے ہاتھوں اٹھا کے کھڑا ہوں تیرے سامنے شکایت لے کے کھڑا اللہ اگر اس بدر دے میدان اندر میرا ابو بکر کٹ گیا میرا عمر کٹ گیا میرا عثمان کٹ گیا میرا علی کٹ گیا میرا بلال اگر شہید ہو گیا ربا پھر میری پکار سن لے لا تعبد فی الارض عبادا آقا فرماندے نے مولا اگر 313 کٹ گئے پھر قیامت تائیں تیرا کسے نا نہیں ہو لینا اللہ تیریاں عبادتاں نہیں ہونیاں میرے نبی نے ہاتھ اٹھائے ہاتھ بلند کر دیاں آقا دیاں کندیاں تو آپ دی چادر مبارک گر گئی ہے اکھاں دے وچوں آنسو جاری نے اسمان تو تڑپ کے جبرائیل آ گیا رب ذوالجلال نے جبرائیل نو بلا لیا او میرا جبرائیل جا دوڑ کے جا ویخ بدر دے میدان اندر میرا نبی پتھر کھا کھا کے لوگاں دیاں گالیاں سن کے پیٹ تے پتھر بن کے فاقے گوارا کر کے 313 جمع کر کے لے کے آیا اجا میرے نبی نو دلاسا دے میرا نبی بدر دے میدان اندر رو رہا ہے جا کے دلاسا دے دے سونیا نبیا تانوں رون دی ضرورت نہیں ہے او سونیا نبیا تانوں پریشان ہون دی لوڑ نہیں ہے میں رب نے تواڈیاں پکاراں سن لیاں میں رب نے تواڈیاں دعاواں سن لیاں نے جبرائیل جا زمین تے جا کلیاں نہ جاویں مولا نال کس نو لے کے جاواں آواز آندی ہے جبرائیل میرے نبی نے میرے کولوں مدد منگی ہے جا جبریل اپنے نال 1000 فرشتہ لے جا اِذْ تَسْتَغِيثُونَ رَبَّكُمْ فَاسْتَجَابَ لَكُمْ أَنِّي مُمِدُّكُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ اللہ فرماندے نے میرا سونا نبی تو پریشان ہو گیا ہے اسی تیری مدد واسطے اسمان تو 1000 فرشتہ میدان بدر دے اندر نازل کر چھڑے آئے اللہ اکبر اللہ حضرات ویکھو میرے پاک نبی دیاں
ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਜਦੋਂ ਆਂਸੂ ਆਏ, ਜਦੋਂ ਮੇਰਾ ਨਬੀ ਬੇਕਰਾਰ ਹੋਇਆ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਉਹਨਾਂ ਆਂਸੂਆਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ, ਬੇਕਰਾਰੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਕੱਲਾ ਜਿਬਰੀਲ ਨਹੀਂ ਕਲਿਆ, ਬਲਕਿ ਜਿਬਰੀਲ ਨਾਲ 1000 ਫਰਿਸ਼ਤਾ ਵੀ ਭੇਜਿਆ ਹੈ। اللہ اکبر اللہ حضرات کتھے ایک گل اور سمجھن والے میرے پاک نبی دے صحابہ کیسا جذبہ لے کے آئے۔ میرے پاک نبی دے صحابہ ہتھیار کوئی نہیں لڑن واسطے، حتیٰ تو خالی میدان اندر کھڑے ہو گئے دشمناں دے نال ٹکران واسطے۔ اللہ اکبر اللہ میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا، میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا۔ او کافران دے امامان اٹھایا، کافران دے امامان اٹھایا، رب دے شیر دلیرا، میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا۔ کھو گئے 300 تیرا سینہ تان کفر دے اگے، کھو گئے 300 تیرا سینہ تان کفر دے اگے۔ 70 پھڑ لے 70 مارے باقی جتیاں چھڑ کے پجے، ابو جہل دی گردن کٹ کے وچ رکھتی نبی دیاں پیراں، میدان سجایا دین دی خاطر بے خلو 300 ویخلو 300 تیرا، میدان سجایا دین دی خاطر ویخلو 300 تیرا۔ کافران دے امامان اٹھایا، رب دے شیر دلیرا، میدان سجایا دین دی خاطر ویخلو 300 تیرا۔ وچ صفان دے یار نبی دے خالی ہاتھ کھلو، بچ صفان دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے، ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے۔ تیری عبادت کوئی نہ کرسی، تیری عبادت کوئی نہ کرسی، جے اج کٹ گئے 300 تیرا، میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا۔ ایک چھوٹی جی دعا کر دیو، اللہ اس ساؤنڈ نو صحت دے دے، چلن دی توفیق دے دے، اے میرا ساؤنڈ بھی خراب کرن دے۔ تانوں سارا نو صحیح سمجھ آ رہی؟ نہیں بیس باندے سپیکر دی کدے آواز چڑھ جاندی کدے لے جاندے، مولوی دا سورے لے جاندے۔ حضرات اللہ دے نال بندے دا تعلق، اللہ دے نال بندے دی محبت سب تو بڑھ کے کائنات اندر اللہ نو پیار ہوندا ہے اپنے حضور اپنے نبی دے نال، اپنے پیغمبر دے نال۔ کائنات اندر سب نالو اللہ ہستی نبی دی ہویا کر دی ہے۔ ایک سوال پیدا ہوندا ہے کہ اللہ ذوالجلال نے اپنے محبوب دی کر بیٹھے مدد کیوں نہیں فرمائی؟ میدان بدر دے اندر بلا کے اپنے سامنے رلا کے آنسو بہا کے پھر رب نے آسماناں تو فرشتے کیوں بھیجے؟ حالانکہ رب گھر دے اندر بیٹھیاں بٹھایا پاک نبی دی مدد کر سکدا سی، قادر سی، رب اس بات تے قادر سی، خالق مالک سی، لیکن رب نے اپنے نبی نو رمضان دے مہینے اندر مسجد چھڑائی، ممبر چھڑایا، جمعہ دا دن سی، میرے پاک نبی 17 رمضان نو بدر دے میدان اندر پہنچے، رب نے صفہ بنا کے سامنے کھڑا کرا کے پھر دعا کرائی، پھر اکھاں وچوں آنسو جاری ہوئے تے پھر آسماناں تو جبرائیل آیا۔ پھر اگلا سوال ہے کہ کلا جبرائیل بھی آ جاوے تے ساری کائنات دے انسان مل کے اس دا مقابلہ نہیں کر سکتے، کیونکہ جبرائیل نبیاں دا فرشتیاں دا سردار ہے، فرشتیاں دا رسول ہے۔ حضرات میرے پاک نبی نے فرمایا اللہ دی مخلوق فرشتے او مخلوق نے جنہاں نے رب دا عرش اٹھایا ہے نا، انہاں دے سر عرش دے نال نے اور انہاں دے قدم 7 زمیناں تو نیچے نے۔ اگر جبرائیل اپنے 2 پر کھولے تو پورا افق ٹانپیا جائے، زمین و آسمان اس
اس دے اندر سما جاون. اتنا بڑا جبرائیل, حضور نے فرمایا 600 پارے تے 2 پر اتنے بڑے نے, زمین و آسمان نو ٹانپ لیندے نے, افق نو ٹانپ لیندے نے. حضرات اگر وہ 600 پر کھولے تو اس دی جگہ دا تعین نہیں کیتا جا سکتا. اتنا بڑا فرشتہ. رب نے پھر کلا جبرائیل بھی نہیں بھیجیا, بلکہ نال رب نے مزید فرشتے بھیجے. 1000 فرشتہ بدر دے میدان اندر آیا. رب دسنا چاہندا ہے اگر اس نال پیار ہے, اگر اس نال محبت ہے, تو پہلے رب دی محبت تواڈے جو دلاں اندر ہے, رب اس دا امتحان لیندا ہے. جدوں تسی ثابت کر دیو پکی تے سچی محبت پاس ہو جاؤ تے رب پھر اس دا نتیجہ دیندا ہے, پھر اپنی مدد نازل کردا ہے. اپنا خلیل اللہ نو رب نے حکم دیتا بیٹا ذبح کرو. جدوں تیار ہو گئے چھری چلان لگے, حکم آیا بس کر تو پاس ہو گیا ہے. اسی طرح رب نے اپنے حبیب نو مسجد وچوں کڈ کے میدان اندر کھڑا کر کے انہاں دے یاراں نو میدان اندر کھڑا کر کے پھر رب نے آکھیا تسی پاس ہو گئے ہو, تسی امتحان تو گزر گئے ہو. ہن ویکھیا جے تواڈے نال جتھے ابو بکر لڑے گا, جتھے عمر فاروق عثمان علی طلحہ زبیر سعد و سعید بلال لڑن گے, اوتے فرمایا اسرائیل بھی لڑے گا, جبرائیل بھی لڑے گا. ساڈے بندے کہندے نے جی پھوکا مارو سارا کچھ ہو جاندا ہے, بیٹھا بٹھایا سارا کچھ ہو جاندا ہے. او اللہ دے بندے ہو, اگر انہاں پھوکاں وچ ایویں اثر ہوندے تے میرے نبی مدینے دے مسجد دے منبر تے بیٹھ کے پھونک مار دے سارے کافر ہلاک تباہ ہو جاندے. نہیں, رب دا قانون ہے, نہیں ہے رب دا قانون ہے پہلے اس دی محبت دا امتحان دیو, جدوں پاس ہوو گے پھر وہ اپنے انعام دے لے. اور جڑا بندہ رب دے شوق اندر, رب دی محبت اندر رو پوے, اللہ اکبر. کئی ساڑے بندے پھکنڈی بہت زیادہ, قوالیاں کیتی جان گے روئی جان گے, ذکر کیتی جان گے روئی جان گے. اوہ اینا خالی ذکر کرن نال رب خوش نہیں ہوندا, خالی رومن نال رب خوش نہیں ہوندا. اگر کسے بندے دے دل اندر رب دا پیار ہے, رب دی محبت ہے اور رب دی ایک بھی نہیں مندا تے اوندا اے رونا کسے کم دا نہیں. ہاں ہو سکدا ہے شاید اس رون دی وجہ تو رب نو ہدایت دے دے, لیکن وہ بندہ اے نہ سمجھے کہ میرے دل اندر رب دی محبت بڑی ہے, نماز میں نہیں پڑھدا, دین تے عمل نہیں کردا, لیکن رونا میں بڑا. واقعتاً بندے روندے نے, ذکر کر کے بندے روندے نے, قوالیاں سن کے بندے روندے نے, رب دی یاد اندر بندے روندے نے. اگر یہ صرف روندے رون تے رب دی ایک بھی نہ منن تے رب کہندا مینوں تیرے انہاں آنسواں دی کوئی ضرورت نہیں. اگر سچی محبت لے کے عمل کر کے میرا تابع ہو کے ایک آنسو بہا دیویں, تیرے ایک آنسو دے بدلے میں جہنم دی اگ تیرے تے حرام کر. میرے پاک نبی نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ, رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا, محشر دے دہاڑے اللہ ذوالجلال 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب کرنگے, اپنا سایہ دینگے. انہاں دے اندر فرمایا ایک ایسا بندہ ہوئے گا جن نے رب نو تنہائی دے اندر یاد کیتا, پھر اندیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے. رب نو یاد کرن دے نال اکھاں ڈول پیاں. اللہ ذوالجلال ایسا انعام دینگے, آواز آئے گی محشر دے دہاڑے, او میرے بندے تو جدوں رویا سے جدوں سانو یاد کیتا سی تنہائی دے اندر, تینوں ویکھن والا کوئی نہیں سی بند کمرے دے اندر. او بندے آ میرا نام لے کے تو رو پیوں, میں تینوں ایسا انعام دینا ہے جیڑا تیری برادری دے سامنے نہیں, تیرے خاندان دے سامنے نہیں, تیری مسجد دے نمازیاں دے سامنے نہیں, تیرے علاقے والیاں دے سامنے نہیں. اللہ فرمان دینے بندیا تو تنہائی دے اندر مینوں یاد کر کے رویا ہے, سانو اینا سونا لگیا ہے, اینا پیارا لگیا ہے, اسی ساری کائنات دے سامنے تینوں اس رومن دا انعام دینا ہے. تیرا اونا تیرے اونا آنسواں دا بدلہ ساری کائنات دے سامنے اسی تینوں عطا کرنا ہے. اللہ سونیا کی عطا کر رہا ہے. فرمایا جدوں سورج بالکل 1.25 میل
دے فاصلے تے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی زمین بالکل گرم ہوئے گی لوگاں دے جسماں تے لباس نہیں ہوئے گا پیران دے اندر جتا نہیں ہوئے گا سر نو چھپان واسطے سایہ نہیں ہوئے گا پین واسطے پانی نہیں ہوئے گا نفسا نفسی دا عالم میں پسینے نال شراب اورنے گرمی حبس سے بدبوئے اتنا زیادہ راشے او لوگوں معاشر دے میدان اندر او بندہ بڑا خوش نصیب ہوئے گا جس نو زمین دے اوپر قدم رکھن دی جگہ مل جائے گی حالانکہ اتنے رش دے اندر لوگاں دے قدماں دے اوپر لوگاں دے قدم ہون گے اما عائشہ نے تڑپا چھڑیا سوال کر کے آقا فرمان دینے معاشر دا دن ہوئے گا قرآن اتریا قرآن فرمایا یوم ترونہا تزغل کل مرضعت اما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا میرے پاک نبی نے دسیا لوگوں جدوں معاشر دا دہاڑا ہونا ہے سارے لوگ ننگے ہون گے اما ایشا تڑپ اٹھیاں کہندیاں نے سونیا کیا مرد عورتاں سب ننگے ایک دوسرے نو ویکھیا شرما نہیں آن گیا آقا فرمان دینے نہیں ایشا کہ ہو جا سوال کرنی ہے معاشر دے دہاڑے بھلا کس نو ہوش ہوئے گی ایک دوسرے وال جاتی مارن دے کس نو ہوش ہوئے گی دوسرے وال نظر مارن دے ایشا اوتا دن اینا سخت ہونا ہے اوتا دن اتنا سخت ہونا ہے او دو ماما بچے پل جان گیا نبی امتاں پل جان گے دودھ پلان والی اپنے بچے نو دور سٹ دے گے او دو ابراہیم اپنے بیٹے اسماعیل دا سوال نہیں کرن گے او دو موسیٰ اپنے پائی ہارون دا سوال نہیں کرن گے او دو اماں مریم اپنے بیٹے عیسیٰ دا سوال نہیں کرے گی اتنا سختی دا دن ہوئے گا حضرات اس دن میرے سونے محبوب نے فرمایا جیڑا بندہ تنہائی دے اندر رب نو یاد کر کے اپنی آنکھ دے وچوں ایک آنسو بہائے گا میرا مولا اس بندے نو اپنا سایہ نصیب فرمائے گا رویا کر تو رویا کر رب دے اگے رویا کر رویا کر تو رویا کر رب دے اگے رویا کر پچھلی راتی اٹھ کے بندیا پچھلی راتی اٹھ کے بندیا ہنجوں آہار پر رویا کر تو رویا کر اللہ اکبر اللہ حضرات آخری گل کراتے میری گل ختم ہے اللہ اکبر توجہ کرو ایک اور تو میں بات سمجھاندہ جاؤں جتنی بھی مشکل آئے جو بھی تکلیف آئے جتنی بھی مشکل ہوئے جتنی بھی تکلیف آئے رب تو علاوہ کوئی بھی اس تکلیف اندر مدد نہیں کردہ نہیں یقین تیو قرآن پڑھئے یونس نبی ہے رب ناراض ہو گیا اللہ ذوالجلال نے مچھلی دے پیٹ دے اندر پہنچا چھڑیا مچھلی اپنے پیٹ دے اندر لے کے پانی دے پیٹ اندر چلی گئی کئی اندھیرے جمع ہو گئے رات دا اندھیرا پانی دا اندھیرا
اندھیرا مچھلی دے پیٹ دا اندھیرا تینا اندھیریاں دے اندر یونس نبی بولیا یونس نبی نے پکاریا تینا اندھیریاں دے اندر پکاریا تے کس نو پکاریا عرشاں والے رب نو پکاریا جیڑا مولا جیڑا مالک کالی رات اندر کالے پہاڑ تے کالی چیونٹی چل دیئے میرا مولا اس چیونٹی نو ویکھدا وی ہے ان دے قدماں دی چاپ نو سندا وی ہے اس رب نو پکاریا یونس نبی نے مچھلی دے پیٹ دے اندر پکاریا تے آخ دے کینے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کہندے نے عرشاں والے ربا میں جاننا وا تو ناراض ہو گیا ہے اس وجہ تو نبی مچھلی دے پیٹ اندر ہے اللہ کئی دن گزر گئے نی اللہ کئی راتاں گزر گئیاں نی اس اندھیرے دے اندر گم دیاں مولا میں دعا کرنا وا مولا میں معافی منگنا وا تیری رحمت دا سوال کرنا وا اگر قرآن دی اگلی آیت پڑھو دل کمب جاندا ہے عرشاں دا رب کہہ رہا ہے او کائنات والیو مینوں کسے دی محبت مجبور نہیں کر دی مینوں کسے دی شان مجبور نہیں کر دی اگر میرا نبی یونس مچھلی دے پیٹ اندر توبہ نہ کردا اگر سانو نہ پکاردا قیامت دیاں دیواراں تائیں یونس مچھلی دے پیٹ اندر سمندر دے اندر گھمدا رہندا جدوں ساڈے نبی نے سانو مچھلی دے پیٹ اندر پکاریا ہے اللہ فرماندے نے اسی اپنے نبی دیاں فریاداں قبول کر لیاں اللہ اکبر اللہ اس واسطے میں آخری پیغام دیندہ جاواں اس واسطے محبت دے نال آخری بات سمجھاندا جاواں اللہ والے نے بڑا پیارا ترجمہ کیتا انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب آپ نے حضرات کربل دے میدان اندر میرے حسین نے کس نو پکاریا ہے اللہ نو پکاریا انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب آپ نے گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو تیرے سوا کون ہے کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے اور دنیا میں حاجت روا کون ہے کون سنتا ہے فریاد مظلوم کی اللہ اکبر اللہ رب کہندا ہے او بندیا لوگاں دے در تے تکے کھانا ہے آ میرے در تے آ شرمانا کیوں ہے میں تیرا رب ہاں تو میرا بندہ ہے کوئی بھی مشکل ہوئے میرے کولا مینوں لبنا کیوں بیابان اندر مینوں لبنا ہے کیوں بیابان اندر میں تے وسنا تیری جان اندر او کد سوچ تے مار دہان اندر کہو لا الہ الا اللہ
او میرے ملن تھی لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں پہرےدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ خالی ہاتھ آویں جھولی بھر دیوا او خالی ہاتھ آویں جھولی بھر دیوا تینو مال اولاد تے زر دیوا ہر مشکل تیری حل کر دیوا کہو لا الہ الا اللہ اللہ اکبر اللہ رب آوازاں دے رہا ہے او میرے بندے کسے مشکل مصیبت دے اندر ایک واریاں سماتے ویکھ تو ایک واری آواز مارے گا اسی تنو ایک واری نہیں 10 واری جواب دیواں گے تو چل کے آئے گا اسی دوڑ کے آواں گے دن آویں رات آویں صبح آویں شام آویں دوپہر آویں جس وقت بھی آ جا ساڈے در تیرے واسطے کھلے نے اسی جنتاں کیوں بنائیاں تیرے واسطے نبی کیوں بنائے تیرے واسطے جہان کیوں سجائے تیرے واسطے او بندیا جدوں جنت دے اندر جائے گا رب تیرے واسطے دسترخوان بچھائے گا رب نعرہ تکبیر محمد حسن ساجد صاحب شروع کر لیں جدوں جنت دے اندر جائے گا رب تیرے واسطے دسترخوان بچھائے گا تیرے واسطے طرح طرح دیاں نعمتاں ہون گیاں کدے پین واسطے شراباں ہون گیاں کھان واسطے بڑے سونے پھل ہون گے جنت دا بڑا سونا نظارہ ہوئے گا جنت دے اندر سونے چاندی دے محل ہون گے جنت دے اندر ریشم دے لباس ہون گے ریشم دے بستر ہون گے نہراں چلدیاں ہون گیاں بستر لگے ہون گے تکیے سجے ہون گے پھل پکے ہون گے وہ گوشے چکے ہون گے حضرات نہراں چلدیاں ہون گیاں چشمے ابلدے ہون گے سرائیاں پریاں ہون گیاں جام چھلکتے ہون گے نوکر کھڑے ہون گے حوراں نال بیٹھیاں ہون گیاں بڑا سونا جنت دا نظارہ ہوئے گا انہاں ساریاں نظاریاں نو انسان ادو بھول جائے گا جدوں رب دا عرش کھلے گا اللہ سونا اپنی ساری مخلوق نو اپنا دیدار کرائے گا وچ جنتاں دے عجب نظارے ہون گے اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے جنت دے باغ پھل پکے ہون گے سرائیاں نال پر جام رکھے ہون گے اچھے اچھے او محل تے چبارے ہون گے اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے مولانا احمد حسن ساجد صاحب تشریف لے آئے میں اپنی بات ختم کرنا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاکم اللہ خیر